السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما،
رب زدني علما وعملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. اللہ رب العزت فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ہم نے آپ کو حوض کوثر عطا کیا. وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر من ذا الذی یشفع عنده الا بإذنہ. کون ہے جو اللہ کے سامنے اس اللہ کی اجازت کے بغیر کسی کی سفارش کر سکے؟ ہر قسم کی حمد و ثنا، بڑائی، کبریائی، مقدس و مطہر کلمات اللہ رب العزت کی ذات گرامی کے لیے، جو ساری کائنات کا اکیلا ہی خالق و مالک ہے، بے شمار لا تعداد ان گنت بے حد و حساب درود و سلام میرے اور آپ کے حقیقی مرشد و رہنما امام الانبیاء، ہادی کائنات، امام الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی پر معزز سامعین کرام، آج کا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ العزیز ہماری اس عظیم درسگاہ جامعہ دارالاسلام السلفیہ، دارالاسلام کالونی، کھڑیاں خاص، قصور، پاکستان میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی قیامت کے دن لوگوں کے حق میں 10 قسم کی سفارش کے عنوان پر ہوگا، اور ساتھ ہی ان اعمال کا ذکر ہوگا جن کی وجہ سے ہمیں سفارش اور شفاعت نصیب ہو. سب سے پہلی جو شفاعت ہے، جس کو شفاعت کبریٰ کہتے ہیں، وہ پچھلے جمعے میں تفصیل سے بیان کر چکا ہوں. یہ پہلی وہ قسم ہے جس کو شفاعت عظمی بھی کہتے ہیں اور شفاعت کبریٰ بھی کہتے ہیں. یہ پوری
انسانیت کے لیے ہوگی۔ آدم علیہ السلام سے لے کر آخری پیغمبر تک جتنے بھی لوگ ہیں، میرے اور آپ کے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سب کی سفارش کریں گے۔ بڑی دردناک منظر ہوگا، بڑی گرمی کا موسم ہوگا، لوگ بڑی مشکل میں ہوں گے، اور لوگ یہ چاہیں گے کہ چلو کم از کم ہمارا حساب ہی شروع ہو جائے، سفارش کی جائے۔ تو آپ اللہ رب العزت کی بارگاہ میں سفارش کریں گے، اور یہ سفارش پوری بنی نوع انسانیت کے لیے ہوگی۔ یہ پہلی قسم ہے۔ اسی طرح اور بھی 9 سفارشیں اور ہیں جو اللہ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم قیامت کے دن اپنی امت محمدیہ کے لیے کریں گے۔ کتنا پیار ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو، اور کس قدر محبت ہے۔ بخاری شریف جلد نمبر 2 کتاب التفسیر صفحہ 685، میرے اور آپ کے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت کی خاطر اس قدر فکر مند ہوں گے، جب میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام شفاعت کبریٰ پوری بنی نوع انسانیت کی سفارش کر چکیں گے، تو پھر میرے نبی کو اپنی امت کی فکر لاحق ہو جائے گی۔ اپنی امت کو بچانے کے لیے کئی مرتبہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ کے سامنے سفارش کرنے کے لیے اجازت مانگیں گے۔ تو یہ دوسری سفارش آپ فرماتے ہیں اللہ تعالیٰ کے عرش عظیم کے نیچے آپ لمبا سجدہ کریں گے، اور اللہ رب العزت کی بڑائی اور کبریائی بیان کریں گے، لمبا سجدہ کریں گے، اتنا لمبا سجدہ کہ اللہ خود محبت میں آ کر فرمائیں گے ارفع رأسک، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ اپنا سر مبارک اٹھائیے، اپنا سر مبارک اٹھا لیجئے، سل توتا، سوال کیجئے، مانگیے، جو تم مانگو گے میں عطا کر دوں گا۔ سبحان اللہ، اے میرے نبی جو مانگو گے میں عطا کر دوں گا۔ اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام، اشفع تشفع، جو بھی سفارش کرو گے تمہاری سفارش قبول کی جائے گی۔ سرکار دو عالم میرے اور آپ کے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کیا فرماتے؟ آپ فرماتے فَأَرْفَعُ رَأْسِي، او میری امت کے لوگوں، میں سجدے سے سر اٹھاؤں گا، اللہ کے سامنے ادب سے عرض کروں گا یا ربی، اے میرے رب، امتی امتی، میری امت میری امت۔ قیامت کو بھی میرے نبی کو امت کا فکر ہوگا۔ بخاری کی حدیث ہے، آپ فرماتے ہیں میں سجدے سے سر اٹھا کر اللہ کے سامنے یہ درخواست کروں گا یا ربی امتی امتی،
उम्मती, अल्लाह मेरी उम्मत को माफ कर दीजिए। अल्लाह मुझे मेरी उम्मत का बड़ा फिक्र है। गौर करना, ये वो हौलनाक मंजर है कि जब अल्लाह के सारे नबी कह रहे होंगे रब्बे नफ्सी, अल्लाह मुझे माफ कर दे, नबी भी कह रहे होंगे। आदम अलैहिस्सलाम कहेंगे अल्लाह मुझे माफ कर दे, इब्राहीम अलैहिस्सलाम कहेंगे अल्लाह मुझे माफ कर दे, नूह अलैहिस्सलाम कहेंगे अल्लाह मुझे माफ कर दे। सारे पैगंबर रब्बे नफ्सी, अल्लाह मुझे माफ कर दे कहेंगे। एक ही हस्ती होगी, मेरे और आपके पीर मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप क़यामत को एक ही लफ्ज कहेंगे उम्मती उम्मती, अल्लाह मेरी उम्मत, अल्लाह मेरी उम्मत को माफ कर दे। अल्लाह मौलाना शमशाम रहमतुल्लाह अलैह क्या प्यारा नक्शा खींचते कि सारे नबी एक तरफ और मेरे और आपके पीर मुर्शिद अकेले एक तरफ। फरमाते हैं मखलूक खुदा दी एक पासे, मखलूक खुदा दी एक पासे, महबूब रबाना एक पासे, वो सारे जग दी धरती एक पासे, मेरा अरब सुहाना एक पासे, वसुहादियां चमका एक पासे, चेहरे दियां दमका एक पासे, वल्लैल से आई एक पासे, जुल्फां दा सजाना एक पासे। और गौर करना, बाबा जी शमशाम ने बाकी नबियों के नाल मवाजना किया। एक मौका ऐसा आया, अल्लाह के नबी इब्राहीम अलैहिस्सलाम ने बुत खाने अंदर जाके कुल्हाड़ा पकड़ के सारे बुतां नूं तोड़ दिता, किसी दा बाजू तोड़िया, किसी दियां टंगां तोड़ियां, ते आखिर ते वो कुल्हाड़ा उन्हां दे वड्डे बुत ते मोढे उत्ते रख दिता ताकि इनू ही पुछन भी किन्ने कीता है। अल्लाह अकबर। अल्लाह बुजुर्ग फरमांदे ने और किसे नाल कुहाड़े बुत पन के बल फाल कबीरुहुम आखिया। कौम ने पूछा ना ये बुतां नूं तोड़िया किन्ने, ते इब्राहिम सलाम कह लगे जरा थोड़ा बड़ा चौधरी ने इनू पुछो जिंदे मोढ़े ते कुहाड़ा। अल्लाह अकबर। अल्लाह किसे नाल कुहाड़े बुत बन के बल फाल कबीरुहुम आखिया, ते जो मेरे नबी दी बारियां आईयां कुल जाल हक दे इशारे थी। 303 बुत मेरे नबी ने तोड़े कि नहीं तोड़े? ते नाल फरमांदे सन जाल हक व ज़हकल बातिल। गौर करना तवज्जो दे नाल, ओ किसे नाल कुहाड़े बुत बन के बल फाल कबीरुहुम आखिया, कुल जाल हक दे इशारे थी। बुत तोड़ गिराना एक पासे, सुभान अल्लाह सुभान अल्लाह। एक कश्ती दा ज़ामन नूह अलैहिस्सलाम, एक कश्ती दा ज़ामन एक पासे, सारे जग दा मुहाना एक पासे। उहदे जग विच उहदियां जग विच तुमा पईयां ने, सुन कलमा पढ़ लिया कईयां ने। अल्लाह अकबर। अल्लाह उहदियां जग विच तुमा पईयां ने, सुन कलमा पढ़ लिया कईयां ने। कोई उम्मतां दे हक बदुआ करदा, नूह नबी ने अपनी उम्मत वास्ते बदुआ की थी ना, ला तज़र, अल्लाह एक बंदा भी ना छड़ी सब नू मार दे।
کوئی امتاں دے حق بد دعا کردا ات سینے نال لانا ایک پاسے غور کرنا دریا دیاں لہراں ایک پاسے تے انگلاں دیاں نہراں ایک پاسے ہن قیامت دا منظر آگے ذرا غور کرنا سارے نبی رب نفسی کہندے نے تے میرے کلے پیغمبر رب امتی کہندے نبی کہندے نے اللہ سانو بچا لے تے میرے نبی کہندے نے اللہ میری امت نو بچا لے رب نفسی آوازا ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے سارے جگ دے پاپی ایک پاسے شمشام نمانا ایک پاسے یہ کون میرے پیغمبر امت کا فکر کرنے والے بخاری کی حدیث پر ذرا غور کرنا اللہ فرمائیں گے اللہ رب العزت حکم دیں گے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلی کے بعد دوسری سفارش پہلی تو سب کے لیے تھی نا دوسری اللہ رب العزت فرمائیں گے ادخل من امتی کا من لا حساب علیہ من الباب الایمن من ابواب الجنہ اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی امت دے اونا لوگانوں جنہ دا اللہ نے حساب ہی نہیں لینا جنہ نو بے حساب بغیر حساب تو اللہ جنت عطا کرے گا دعا کرو اللہ سانو انہاں تے شامل فرما لے اللہ فرمان گے اے میرے پاک پیغمبر علیہ السلام تہاڈی امت دے او لوگ جڑے بغیر حساب تو جنت جان گے انہاں نو پکڑ کے تے جنت دے دروازے باب الایمن چو جنت داخل کر دیو باب الایمن جنت دے کنے دروازے 8 اللہ فرمان گے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اجرت ہے او خوش نصیب بندے نے جنہ دا حساب ہی کوئی نہیں ہم شرکاء الناس فیما سوا ذالک من الابواب اگر پسند کرن تے انہاں واسطے جنت دے 8 دروازے کھلے نے لیکن اے میرے نبی انہوں باب الایمن چو جنت داخل کر دو سفارشیں ہو گیا ایک بڑی سفارش تے دوسری فرمایا جڑے بغیر حساب تو جنت جان گے نا اے میرے نبی اے میں تانوں اختیار دینا تسی انہوں باب الایمن دروازے دے وچوں جنت داخل کروا دو اللہ اکبر اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے مجھے قسم ہے اس ذات کی جس کے ہاتھ میں میری جان ہے جنت کے دروازوں کے 2 کناروں میں اتنا فاصلہ ہے جتنا حمیر اور مکہ کے درمیان فاصلہ حمیر یہ یمن دا شہر ہے یہ میں سمجھو بھی مکے تو یمن تک جتنا فاصلہ ہے اتنا بڑا ایک دروازہ ہوئے گا یہ 2 کنارے نے اتنا بڑا دروازہ تو پتہ نہیں کتنے ہی لوگ لنگ جان گے اللہ سانو بھی انہیں شامل فرما لے اللہ اکبر اور آپ نے یہ فرمایا کہ جاؤ دروازے دے 2 کنارے ایک کنارے تو لے کے دوسرا کنارہ دروازے دا مکے تو بسرا دے درمیان جنہ فاصلہ ہے یہ بسرا شام دا شہر ہے یعنی کہ سمجھو کہ مکے تو یمن یا مکے تو شام جنہ فاصلہ بن ہے نا اتنا لمبا چوڑا ایک دروازہ جنت دا ہوئے گا باب الایمن یہ بھی جنت کا دروازہ اللہ اکبر اللہ چلو یہ سفارش میرے نبی استعمال کر لیں گے نا پھر تیسرے نمبر تے کچھ لوگ ہوں گے جنہوں اصحاب الاعراف کہندے اصحاب اے نال یاد کرتے جانا 2 سفارشاں ہو گئی نے ایک وڈی سفارش کبرا
جڑی پچھلے جمعے بیان کر چکے ہیں. تے دوسری بغیر حساب داخل ہون والیاں نو میرے نبی باب الایمن دروازے چو جنت سے داخل کروان دا اللہ انہوں نے اختیار دے دے گا. دو سفارشاں ہو گئی. تیسری کچھ لوگ میرے نبی دی امت دے وچوں مقام اعراف تے کھڑے ہون گے. اے مقام اعراف کی ہے جنت اور جہنم دے درمیان. جنت اور جہنم دے درمیان ایک پردہ ہے, ان دا بڑائی حصہ انہوں اعراف کہندے نے. ادھر جنت ہے ادھر جہنم ہے. اور قرآن صلی اللہ علیہ وسلم کا ذکر کیتا ہے فَضُرِبَ بَيْنَهُمْ بِسُورٍ لَهُ بَابٌ بَاطِنُهُ فِيهِ الرَّحْمَةُ وَظَاهِرُهُ مِنْ قِبَلِهِ الْعَذَابُ. اللہ فرماتے ہیں ان کے درمیان ایک دیوار کھڑی ہو جائے گی جس کا ایک دروازہ ہوگا اور اس دروازے کا اندرونی جانب رحمت یعنی کہ جنت ہوگی اور اس کے بیرونی جانب عذاب یعنی کہ جہنم ہوگا. اور یہ ایسے جگہ پر کھڑے ہوں گے انہوں نے خطرہ ہوئے گا بھی این ڈگن تے جنت نو تے این ڈگن تے جہنم نو. بڑی خطرناک چیز ہے. اللہ اکبر اللہ. اور انہوں دے بارے ویسے اقوال اور بھی نہیں لیکن مشہور قول یہ ہے کہ وہ لوگ ہون گے جنہ دیاں نیکیاں تے گناہ برابر ہون گے. نیکیاں تے گناہ انہیاں نیکیاں انہیں گناہ تے اللہ مقام اعراف تے کھڑے کر دیں گناہ. وہ کسی طرف بھی جا سکتے ہیں. اور بخاری دی شرح فتح الباری جلد نمبر 11 صفحہ 428 کتاب الرقاق باب صفات الجنت والنار حوالہ نوٹ کر لینا. اس کے اندر میرے نبی دے صحابی نے عبداللہ بن عباس سب کہہ دو رضی اللہ تعالیٰ اے مفسر قرآن بھی سن. انہوں نے فرمایا بھی اصحاب الاعراف کون نے تے سفارش یقیناً جنت جان گے. آپ فرماندے نے السابق يدخل الجنة بغیر حساب. دنیا دے اندر نیکیاں وچ سبقت لین والے ہر نیکی وچ اگے بڑھن والے قیامت نو بغیر حساب تو جنت جان گے. تے سانوں بھی چاہیے نا کہ جدوں کوئی نیکی دا مسئلہ ہوئے تو اسی اگے ہوئے اذان ہوئے جماعت ہوئے جمعہ ہوئے سب سے آگے نیکیوں میں سبقت لینے والے قیامت والے دن بغیر حساب کے جنت میں جائیں گے. اللہ اکبر. ہر کام میں. اور دوسرے نمبر تھے والمقتصد برحمت اللہ جنہ دے اعمال درمیانے درجے دے درمیانے وہ اللہ دی رحمت نال جنت چلے جانے. والظالم لنفسی واصحاب الاعراف بشفاعت النبی صلی اللہ علیہ وسلم. تے امت دے جڑے گناہگار بندے تے اصحاب الاعراف والے انہوں نے اللہ میرے نبی دی شفاعت دی وجہ تو جنت عطا کر دے. یہ تیسری سفارش. آپ سفارش کریں گے تے اصحاب الاعراف جنہ دیاں نیکیاں تے گناہ ایک برابر سن تے انہوں نے جنت دا بھی امید سی تے جہنم دا خطرہ بھی سی. میرے نبی سفارش کریں گے اللہ جنت عطا کر دے. 3 سفارشوں. اور ابھی میرے نبی کو چین اور سکون نہیں آیا. سنن ابن ماجہ صفحہ 329 ابواب الزہد باب ذکر الشفاء. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا شفاعتی یوم القیامہ لأہل الکبائر من امتی. قیامت والے دن میں اپنی امت دے انہاں لوگاں دی سفارش بھی کراں گا جنہاں کو کبیرہ گناہ ہو گئے. کبیرہ گناہ آپ فرماتے ہیں میں ان کی سفارش بھی کروں گا. اللہ اکبر.
शफात कुबरा एक, बगैर हिसाब को जन्नत दिलाने वाली दो, असहाबुल आराफ तीन। ते जड़ी हदीस में और बयान कर लगा ना, इहदे ते चार सिफारिशां ने। किनियां? तीन पहले हो गई ते चार, चार ते तीन किनियां हो गई? सत्त। ए चार जरा सुनो हुण केड़ियां ने। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम उम्मत दा इन्ना फिक्र करदे ने, इन्ना उम्मत दा फिक्र है, खातमे रसूल हजरत अनस रजी अल्लाह तआला नु बयान करदे ने, हदीस में आंदा है कि अल्लाह दे नबी फिर सजदे पै जाएंगे। अल्लाह अकबर। फिर अल्लाह की रहमत करेंगे, सना करेंगे, रब से इजाजत मांगेंगे और मेरे नबी उन्होंने कलमात ना रब की हमद बयान करेंगे जिन्ना कलमात का अल्लाह के नबी कहते मैनू पता ही नहीं होना, रब दसेगा। अल्लाह अकबर। मेरे नबी अल्लाह की हमद बयान करेंगे, सना बयान करेंगे और उस तो बाद नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैं सजदे गिर जाऊंगा, अखिरु लहू साजिदा, रब के सामने अरश के थले मेरे नबी सजदे पै जाएंगे। तो अल्लाह मोहब्बत ना कह सोने सिर चुक लो, इरफारा का सल तोता, ऐ मेरे पैगंबर कुल तो समा गल करो थोड़ी गल सुनी जाएगी, सल तोता सवाल करो सवाल पूरा होएगा, इशफा सिफारिश करो तो शफा थोड़ी सिफारिश को कबूल किया जाएगा। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फिर फरमाएंगे या रब्बी उम्मती उम्मती, ऐ अल्लाह मेरी उम्मत मेरी उम्मत। अल्लाह मेरी उम्मत तक ही बनेगा, मेरी उम्मत को माफ कर दो। अल्लाह पाक फरमाएंगे इन तालिक, ऐ मेरे नबी जाओ जाओ मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम, फअखरिज मन कान फी कल्बिही मिस्काल शईरतिन मिन ईमान। ऐ मेरे नबी जाओ ते जहन्नम दे अंदर तलाश करो तुहाडे उम्मती जिन्हां दे दिल विच जौ दे दाने दे बराबर ईमान है। जौ दा दाना, जौ वेख्या जी खांदे हो ना, इहदे बड़े फायदे ने। जो जौ का आटा होंगे, जौ का दलिया होंगे ना, ये दिल के मरीजों वास्ते बड़ा चंगा होंगे, ये खाया करो। जो तलबीना हदीस में आता है ना, उसे शहद मिला के जौ का दलिया, कोई पिस्ता पुस्ता बादाम भी पाने हो तो पा लिया करो, तो इस सुबह के टाइम का नाश्ता करो। ये वैसे तो सारे चंगा है, लेकिन जो दिल के मरीज ने उन्होंने बहुत चंगा है। ये दलिया, जौ का दलिया, इनकी बड़ी खासियत नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, अल्लाह कहणगे ऐ मेरे नबी जाओ तुहाडे उम्मतियां दे विचों जहन्नम दे अंदर जिस बंदे दे दिल अंदर जौ दे दाने दे बराबर ईमान है, उन्होंने जहन्नम तो कड़ के जन्नत च दाखिल कर दो। फिर कह दो कितनियां हो गई सिफारिशां? चार हो गई, तीन पहलियां एक चार। अल्लाह अकबर। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम होन में चैन नहीं आया, दुनिया अंदर भी रब उम्मती ते आखरत अंदर भी रब उम्मती, उम्मत का फिक्र है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मैं फिर अल्लाह की हमद बयान करांगा, मैं फिर अल्लाह के सामने सजदे पै जावांगा, ते उस तरीके नाल अल्लाह फिर मोहब्बत नाल कहणगे ऐ मेरे नबी इरफा रासा का, अपना सर उठाइए, कुल तुस्मा गल करो तुहाडी गल सुनी जाएगी, सल तोता मंगो जो मंगोगे अता किया जाएगा, वसफा तो शफा सोने सिफारिश करो सिफारिश मनी जाएगी। आप फरमाएंगे या रब्बी उम्मती उम्मती, अल्लाह मेरी उम्मत बड़ी उम्मत जहन्नम दे अंदर आले मेरी पई है। अल्लाह रब्बुल इज्जत फरमाएंगे ऐ मेरे नबी जाओ
فأخرج من كان في قلبه مثقال ذرة أو خردل من ایمان. اللہ کہنے کے سونیا جاؤ جہنم دے ایک چکر اور لگاؤ تے چیک کرو. پہلے جو دا دانا سی نا تے ہن اللہ فرماندے نے ویکھو تہاڈی امت دے وچوں جس بندے دے دل اندر ایک رائی دا دانا، ایک رائی دا دانا ان دے برابر بھی اگر کسی دل وچ ایمان ہے تے انہوں جہنم چو کڑ کے جنت چ داخل کر. کنی سفارش ہو گیا؟ 5 ہو گیا. اللہ تعالیٰ سلامت رکھے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم حالے بھی سکون وچ نہیں. میرے نبی پھر تردد کر دینے، اللہ دی تعریف کر دینے، اللہ دے سامنے سجدے پہ جاندے نے، اللہ اکبر اللہ. تے نبی کریم صلی اللہ علیہ وسلم روئی جاندے نے، رب دی تعریفاں کیتی جاندے نے، رب امتی کہندے نے. اللہ فرماندے نے اے میرے سونےاں اورے آؤ نا ذرا نیڑے محبت نہ بلا کے نا. اللہ سونا فرماندے انطلق اے میرے نبی جاؤ فاخرج من کان فی قلبہ ادنا مثقال حبۃ من خردل. اے میرے نبی صلی اللہ علیہ وسلم جاؤ تے ہن جا کے چیک کرو تہاڈے امتیاں دے وچوں ایک جو بھی نہیں، ایک رائی بھی نہیں، ایک رائی دا ایک بھی نہیں، 2 بھی نہیں، تیسرے حصے دے برابر بھی جن دے کول ایمان ہے نا، رائی دے دانے دے تیسرے حصے دے برابر انہوں بھی جہنم چو کٹ کے جنت سے داخل کر. پھر کہہ دو سبحان. کنیا سفارشاں ہو 6. نبی پاک اللہ بھی روئی جاندے نے، پریشان نے، امت دے بارے بڑا فکر کر دینے. رب امتی رب امتی رب امتی رب امتی. اللہ میری امت آلے بھی بڑی جہنم دے اندر، یا اللہ میری امت دا کی بنے گا. آپ رب دی تعریف کر دینے تے اللہ نو بڑا ہی ترس آ گیا. اور ویکھو نا جنہیں دل میں جو دے برابر ایمان ہے وہ بھی نکل آیا تے رائی دا دانا اے خشخاش جڑا ہوندا ہے انہوں بھی رب نے کر دیتا تے رائی دے دانے دے تیسرے حصے دے برابر ایمان ہے. فرمایا انہوں بھی کٹ لو تے پیچھے کی رہ گیا. ہوں میرے نبی والے بھی روئی جاندے. اللہ اکبر. روئی جا رہے اللہ دی تعریف کر رہے ہیں. میرے رب دی محبت جوش میں آ گئی. کھڑیاں والے ہو، اردا گرد تو آن والے ہو، توجہ کرنا. صحیح مسلم اگر میں حدیث سنائی نا ان کا حوالہ بھی نوٹ کر لو. صحیح مسلم کتاب الایمان باب اثبات الشفاء جلد نمبر 1 صفحہ 110. اللہ دی رحمت جوش سے آ گئی. اللہ فرماندے نا سونے اللہ بھی روز جاندے ہو. وعزتی وجلالی وکبریائی وعظمتی. اللہ نے 4 قسمیں اٹھائی ہیں. کنیا؟ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم مینوں میری عزت دی قسم، مینوں میرے جاہ و جلال دی قسم، مینوں میری کبریائی دی قسم، مینوں میرے بلند مرتبے دی قسم. اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ہن تسی کول کھلو جاؤ. لا اخرجن من قال لا الہ الا اللہ. جنہیں ایک باری بھی کلمے دا اقرار کر لیا نا، ایک باری بھی تے انہوں بھی جہنم چو کٹ کے جنت سے داخل کر. کنیاں سفارشاں ہوئی 7 کے 8 7 ہو گئے. 4 تے 3 7. اور 8ویں نمبر پر میرے نبی جنت کے اندر بھی سفارش کریں. جنت کے
اندر بھی جنہوں نے درجات ملے نے نا انہوں کے درجے ہور بلند ہو جائیں گے. حوالہ نوٹ کرنا صحیح مسلم جلد نمبر 1 صفحہ 112 کتاب الایمان. میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں انا اول شفیع فی الجنہ. او میری امت دے لوگوں میں جنت وچ بھی سب تو پہلا سفارشی ہوواں گا. اللہ اکبر. آپ جنت کے اندر اپنے مومن بندوں امتی جو امت والے ہیں ان کے درجات کی بلندی کی سفارش کریں. کتنے ہو گئے؟ 8. اور 9ویں نمبر پر ایماندار بھی کھڑے نے، رب دے نبی بھی کھڑے نے. میدان محشر اندر آدم علیہ السلام تو لے کے تے نبی پاک تک سارے نبی بھی کھڑے نے تے جنت دا دروازہ بند ہے. جنت دا دروازہ یہ کھلوانا کنے؟ یہ 9ویں سفارش ہے. اللہ اکبر. حدیث میں آتا ہے جنت کا دروازہ بند ہے. جناب انس راوی نے کیا فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جنت کے دروازے کے پاس آؤں گا فاستفتحوا میں کہوں گا کھولو دروازہ کھولو. فیقول الخازن تے جنت دروازے دا نگران کہے گا من انت تم کون ہو؟ کون ہو؟ فاقول محمد میں بول کے کہوں گا میں اللہ کا نبی محمد صلی اللہ علیہ وسلم. تو جدو میرا نام سن کے نا فرشتہ کہے گا میں نے رب نے حکم ہی دیتا سی کوئی بھی آ جائے دروازہ نہیں کھولنا جنی دیر تک سونے محمد نہ آن جنت کا دروازہ کھولنے کی کسی نے اجازت. میرے نبی کا نام سن کے یہ 9ویں سفارش آپ سفارش کریں گے جنت کا دروازہ کھلے گا. کوئی نبی حالے قدم نہ اٹھاوے کوئی نبی حالے قدم نہ اٹھاوے میرا آقا پہلا بہشتان جاوے. اللہ سانوں میں نبی دا ساتھ نصیب کر. 5 وقت کی نماز پڑھو گے پابندی نہ سارے پڑھ دیو لیکن پابندی کرنی باجماعت پڑھنی انشاءاللہ. کوئی نبی اہل قدم نہ اٹھاوے میرا آقا پہلا بہشتان جاوے. وہ جا کے جا جنت دا کنڈا ہلاوے تے دربان جنت دا عرضاں سناوے مینو میرے مولا حکم فرمایا نہ کھولی جنا چر محمد نہ آیا. آپ شوق نہ کریں گے جلدی دروازہ جنت کھولو میں محمد آمنا دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا. 9 ہوئی ہے 10ویں سنا دے تو پھر اگلے جمعے کر لیں. اچھا تو پھر دعا کرو بھی اللہ ایک گلے نو ہمیشہ واسطے ٹھیک کر دے. نہیں دلوں آمین کہو. یہ تھوڑیاں دعاواں ماشاءاللہ کام کیتیاں نے. ایک جمعے سے کی آواز نکلتی نہیں سی تے اللہ دا فضل ہے تے ٹھڈوں تے دلوں دعا کرو خلوص نال کہ اللہ اس گلے نو تا حیات ٹھیک کر دے تے تانوں میں اللہ سلامت رکھے. چلو 10ویں سفارش بھی سن لو. یہ سفارش وہ ہے گی وہ بندے جنہیں مسلمان تو نہیں ہو سکے لیکن انہوں نے میرے نبی نال خیر خائی کیتی ہے میرے نبی دی خدمت کیتی ہے
آپ قیامت والے دن انہوں دی سفارش کرن گے تو تھوڑا بہت فائدہ انہوں بھی ہو جائے گا. 10ویں سفارش صحیح مسلم جلد نمبر 1 صفحہ 115 کتاب الایمان باب شفاعت النبی لی ابی طالب. میرے نبی دے چچا سن تو کہتے کانچی کلمہ پڑھ دیو, دل کرتا سے نہ پڑھ سکے. میرے اور توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اپنے چچے دے بارے کہندے نے لعلہم تنفع شفاعتی یوم القیامہ فیجعل فی زہزاء من النار. نبی پاک فرماتے ہیں صحیح مسلم دی حدیث, آپ فرماتے ہیں میں امید ہے قیامت والے دن میں اپنے چچے دی سفارش کراں گا تے کچھ نہ کچھ فائدہ انہوں ہوئے گا. اللہ اے فائدہ دیں گے کہ اللہ انہاں دی آگ دے عذاب نو ہولا کر دیں, کم کر دیں. آپ سرکار نے فرمایا میرے چچے نو بھی عذاب ہوئے گا لیکن میری سفارش دی وجہ تو اس عذاب چ کمی آ جائے گی. صحیح مسلم دی حدیث ہے. اللہ دے فضل نال یہ 10 سفارشاں میں تواڈے سامنے رکھیاں. پہلے نمبر تے شفاعت کبریٰ جنہی پوری بنی نو انسان دی آپ کرن گے. دوسرے نمبر تے بغیر حساب جنت جان والیاں باب الایمن چو جان دی شفاعت کرن گے. تیسرے نمبر تے اصحاب الاعراف انہوں جنت داخل کرن دی میرے نبی سفارش کرن گے. چوتھے نمبر تے امت دے گناہگار جنہ دے دل وچ جو دے دانے دے برابر ایمان ہوئے گا میرے نبی انہوں دی سفارش کرن گے. پنجویں نمبر تے او گناہگار جنہ دے دل وچ ایک رائی دے دانے دے برابر ایمان ہوئے گا آپ انہوں دی سفارش کرن گے. چھٹے نمبر تے جنہ دے دل اندر رائی دے تیسرے حصے دے برابر ایمان ہوئے گا آپ انہوں نے سفارش کریں گے. 7ویں نمبر تے وہ لوگ جنہوں نے صرف کلمہ ہی پڑھے ہیں انہوں نے سفارش بھی کریں گے, انہوں نے جنت مل جائے گی. اور 8ویں نمبر تے میرے نبی جنت دے اندر درجات دی بلندی دی سفارش کریں گے. اور 9ویں نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جنت دا دروازہ کھلان واسطے سفارش کریں گے. اور 10ویں نمبر تے وہ کافر جنہوں نے نبی پاک دی خدمت کی تھی انہوں نے جنت تو نہیں ملے گی لیکن انہوں نے عذاب چ کمی آ جائے گی. اے 10 قسم کی سفارشاں دعا کرو اللہ قیامت والے دن مینوں تانوں سب نوں قیامت دی سختی تو بھی بچائے تے قیامت دی ذلت تو بھی بچائے. تے اعمال وقت میرے کو تھوڑا ہے میں اشارتاً دس دینا. سب تو پہلے جدو اذان سننی ہے ان کا احترام کرنا ہے تو ان کا جواب دینا ہے. طبرانی دی حدیث ہے صحیح درجے دی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا, بخاری دی حدیث کتاب الاذان اندر کہ جڑا بندہ اذان سن دے تے اذان دا جواب دین دے اس تو بعد نبی پاک واسطے مقام محمود دی دعا کر دے اللہم رب هذه الدعوت التامہ اے دعا پڑھ دے. آپ سرکار فرماندے نے حلت لہو شفاعت یوم القیامہ ان دے واسطے میری سفارش جائز ہو جائے گی قیامت والے دن. اذان دا احترام کرو گے جواب بھی دے گے. اے مطلب نہیں کہ اذان سن کے جواب دیتا ہے پھر دکان تے بیٹھے رہے, نہیں اذان سنو احترام کرو جواب دو اور اللہ کے گھر مسجد میں آ جاؤ. دوسرا عمل نبی پاک نے فرمایا طبرانی دی حدیث ہے من صلی علیہ حین یصبح عشرا وحین یمسی عشرا, جڑا بندہ صبح دے ٹائم 10 باری میرے تے درود پڑھ دے تے شام نو بھی 10 باری, صبح اور شام 10 مرتبہ نبی پاک تے درود پڑھ دے. جی درود ابراہیمی پڑھو تو کیا بات ہے, ورنہ چھوٹا بھی پڑھ سکتے ہو اللہم صلی وسلم علی نبینا محمد یہ پڑھ سکتے ہو. فرمایا 10 مرتبہ صبح 10 مرتبہ شام درود پڑھنے والا مرد اور عورت ادرکتہم شفاعتی یوم القیامہ انہوں میں قیامت والے دن میری سفارش نصیب ہوئے گی.
تیسرے نمبر تے کثرت نوافل. ایک صحابی کہندے نے حضرت ربیعہ بن کعب بیان کرتے ہیں کہ میں ایک رات نبی پاک دے گھر انہاں دے کول لیٹیا, صبح اٹھے نا میں آپ دی خدمت کی تھی, وضو واسطے پانی دیتا, لوٹا لیا کے دیتا, آپ سرکار نو چیزاں پکڑائیاں. خدمت کرا کرو علماء دی وڈیاں دی تے دعاواں نال بڑا کچھ مل جاندا ہے. آپ سرکار نے ویکھیا نا بڑی خدمت کی تھی تے نبی پاک کہندے نے منگ جو منگنا چاہنا میں رب کو لے کے تینوں دے دینا, سل مانگو. تو کہنے لگے بھی اور تک ہی منگنا ہے, سونے ایک ہی میں چیز منگنا قیامت نو جنت چ تھوڑا ساتھ مل جائے. آپ سرکار فرماندے نے کوئی اور چیز, کہتے نہیں اور کچھ نہیں چاہیے. سیانے سن نا بھی جدو جنت بھی مل گئی تو نبی دے ساتھ مل گیا تو باقی رہ پیچھے کی ہے. آپ نے فرمایا چلو ٹھیک ہے میں تیری اس درخواست کو قبول کرنا, لیکن تم بھی میری مدد کریں. فَإِنِّي عَلَىٰ نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ. صحیح مسلم. آپ نے فرمایا کثرت نال رکوع سجدے کریا کر, نفل نماز پڑھیا کر, انشاءاللہ قیامت نو تینوں جنت میرا ساتھ مل جائے. سفارش کر دیں گے آپ. اور 5ویں نمبر پر مدینے میں رہنا. اللہ مینوں تانوں مدینے جانا بھی نصیب کرے تو مدینے رہنا بھی نصیب کرے تو مدینے مرنا کھپنا بھی نصیب کرے. انہوں میں 4-5 بولے نے اور کملے ہو جنا مدینے رہند ہے تو مدینے ہی مر جاندے. اللہ دی قسمیں انہوں نبی دی شفاعت ملے. آپ سرکار نے فرمایا کہ جڑا بندہ مدینے میں رہند ہے تے مشکلوں نو برداشت کر دے, صبر کر دے, لیکن مدینہ نہیں چھڑتا, قیامت والے دن اس بندے نو میری شفاعت ملے گی. اللہ مجھے اور آپ کو یہ عمل کرنے کی توفیق عطا فرمائے. اور کچھ اور بھی اعمال نے. قرآن پڑھو تے نبی پاک تو علاوہ قرآن بھی سفارش کرے گا, روزہ بھی سفارش کرے گا, اور شہید اے بھی 70 بندے دی سفارش کرے گا. دعا کرو اللہ قیامت والے دن نبی پاک دا سچا پیار بھی نصیب کرے تے دنیا تے نبی پاک دی اتباع بھی نصیب کرے. اے حشر دے دن جدو توپنے ستانا. 5-7 منٹ ادارے دے دو میں آج انہیں کہنا بھی مکمل کر دوں. میں تھا کہ اگلے جمعے ایک سفارش اگلے جمعے تو منظور کہتا بھی آج ہی صحیح, چلو کمپلیٹ ہو گیا کام اپنا. 5 منٹ ذرا توجہ کرنا. حشر دے دن جدو توپنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت نے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا, جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا. اللہ اکبر. اللہ توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیا پر نبی پاک نو چھڑیا گزارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا. کوئی پیر تیرا سہارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا. اللہ مجھے اور آپ کو نبی پاک کی سچی محبت نصیب فرمائے, مجھے اور آپ کو قیامت کے دن نبی پاک کی شفاعت بھی نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.